فرمایا ہے اے اللہ پاک دیاں ساڈے تے بڑیاں کرم نوازیاں نے، اس مالک دیاں ساڈے تے بڑیاں مہربانیاں نے، اسی جس منہ دے نال کس منہ دے نال اللہ تبارک و تعالی دا شکریہ ادا کریے اسی نہیں کر سکدے۔ اے خالق دیاں مہربانیاں نے، اللہ تبارک و تعالی نے پوری کائنات وچوں سانو منتخب فرمایا اور منتخب فرما کے ساڈی جھولی دے وچ آمینہ دے لال دا ذکر پا چھڈیا۔ آمینہ دلال دا ذکر پا چھڑیا ہے، اسے بات دی ترجمانی اور ذکر کیوں نہ کریے حضرات توجہ، ذکر کیوں نہ کریے، اسی ذکر کس واسطے نہ کریے، اسی سرکار دی آمد دیاں خوشیاں کیوں نہ کریے، اسی نبی پاک علیہ السلام دا ذکر خیر کیوں نہ کریے۔ ہاں ہاں توجہ دے نال سنو، اسی یہ نہیں کہ کلی نبی پاک علیہ السلام دی ولادت نو ملاد آنے ہاں، نا ساڈے نزدیک سرکار دے چہرے دا ذکر بھی میلاد مصطفیٰ ہے، نبی پاک علیہ السلام دے ہتھاں دا ذکر اے بھی میلاد مصطفیٰ ہے، نبی پاک علیہ السلام دیاں زلفاں دا ذکر اے بھی میلاد مصطفیٰ ہے، سرکار دے چلے نہ چلن دا ذکر ہوے اے بھی میلاد مصطفیٰ ہے، سرکار دے بیٹھن دا ذکر ہوے اے بھی میلاد مصطفیٰ ہے، میرے نبی دے اٹھن دا ذکر ہوے اے بھی میلاد مصطفیٰ ہے، میرے نبی دا عرشاں تو آن دا ذکر ہوے اے بھی میلاد مصطفیٰ ہے، میرے نبی دا فرشاں تو عرشاں تے جان دا ذکر ہوے اے بھی میلاد مصطفیٰ ہے۔ حضرات عظیم وقار توجہ جانا اسی ہر نبی پاک علیہ السلام دے اوصاف نو سرکار دا میلاد مننے ہر ادا مصطفیٰ دی جڑا ذکر کیتا جاندا ہے ساڈے نزدیک او بھی میلاد مصطفیٰ ہوندا ہے۔ جس ادا دا ذکر سرکار دی دا کیتا جاوے او میلاد مصطفیٰ ہے، اور ذکر کیوں نہ کریے، اللہ تبارک و تعالی نے امام الانبیاء سرور انبیاء تاجدار وطہا صلی اللہ تعالی علیہ وسلم نو اے مقام عطا فرمایا ہے، اے شان عطا فرمائیاں نے، اے عزتاں عطا فرمائیاں نے، اسی جنہ بھی اپنے مقدرات ناز کریے اور نہیں کاٹے۔ اللہ وحدہ لا شریک دی عزت دی قسم ہے، آدم علیہ السلام تو لگے سارو اللہ تک ایسا مقام، ایسی عزت، ایسی شان اللہ نے اور کسے نو نہیں عطا فرمائی جیڑی شان رب نے آمینہ دے لال نو عطا فرمائی ہے۔ ایسا مقام اللہ تبارک و تعالی نے اور کسے نو نہیں عطا کیتا جڑا مقام رب کائنات نے آمینہ دلال نو عطا فرمایا ہے۔ پھر اسی کیوں نہ آکھیے اللہ حضرت امام محمد رضا خان حاضر بریلی رحمت اللہ تعالی علیہ دی زبان دے وچوں اس بات دی ترجمانی کر لینے ہاں۔ آپ نے اپنے محبوب دا ذکر کیتا تے کن الفاظ دے اندر کیتا، آپ فرماندے نے اے محمد صلی اللہ تعالی علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو اپنے مقدرات ناز کرے حضور کی وجہ آپ فرماندے نے ساڈے ہی سے وہ نبی آیا جنہوں اللہ نے شان عطا فرمائی ہے سب سے اعلیٰ اولا ہمارا نبی سب سے اعلیٰ اولا۔ بڑی مہربانی مجمع کے بیٹھا ہے، یہ نہیں کہ اسی کلے تقریر پر کر رہے ہیں، اگے ماشاءاللہ علماء اہل سنت اسٹیج ہوتے تشریف فرمانے اور عوام اہل سنت دا مجمع ہے، اے سرکار دا کلمہ پڑھنے والے سرکار دے غلامہ دا ٹھاٹھا مار دا سمندر ہے، کوئی بھی زبان رکڑی نہیں چاہیے، ہر بندہ اپنی زبان نو کھولے سب سے اعلیٰ اولا سب سے اولا ہمارا نبی سب سے اعلیٰ اولا ہمارا نبی۔ اے سنیو تسی سرکار دا میلاد کیوں مناوے، میں کیا ساڈے کولے پوچھ اسی تینوں دسنے ہاں اسی سرکار دا میلاد کیوں منانے ہاں سب سے اعلیٰ اولا۔ کیوں منانے ہیں؟ منان دی وجہ کی ہے
ایویں کولو خرچہ نہیں کرتے ساڈے نبی نو شان عطا فرمائیے اسی اس بات دے تے شکر ادا کرنے ہیں یا اللہ 1,24,000 پیغمبراں دے وچوں جڑی شان ساڈے نبی دی ہے سانو اس گل دے تے فخر ہے اس واسطے تے اسی کہنے ہاں سب سے اعلی اولا ہمارا نبی سب سے اعلی اولا ایک باری ذرا سینے دا زور لا دیو سب سے اعلی سب سے بالا اولا ہمارا نبی اور صرف ساڈا ہی نبی ہے کیوں اللہ دے قرآن کولو پوچھو اللہ دے قرآن دے کولو پوچھے آواز آئی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبی سب سے بالا اولا ہمارا سب سے بالا اولا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں دلہا دونوں عالم کا دلہا اے یا نبی کہنے والے ہو ایتھے دنیا دوتے بھی سرکار دا نام لیندے ہو یا نبی کہندے انشاءاللہ العزیز قیامت والے دن یا محمد یا نبی کہندے سرکار دے دیوانے جنت جبی گزر جان گے جدوں سے آلہ اولا ہمارا نبی سب سے بالا اولا ہمارا نبی ہر بندے نے سرکار دیا نعتاں لکھیاں نے کئی مصنف تے کئی ڈائٹر کئی شاعر نے جنہوں نے سرکار دی تاریخ بیان کی تھی حضرات زیوکار اللہ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ نے آپ نے سرکار دی بنات لکھی ہے اور کئی نعتاں لکھیاں نے اے نعت ایسی نعت ہے جڑی سن کے بگانے نو اگ لگ جاندی ہے بڑیاں نعتاں لکھیاں نے اور توجہ اے وے توجہ طلبات اے وے کہ نعت خانہ نعت کو شاعر جتنے بھی نے شاعر جڑے سرکار دا کلام لکھتے ہیں ایک سال مارکیٹ وچ پڑھیا جاوے تے دوسرے سال وہ کلام سننے واسطے بندہ تیار کو نہیں ہوندا نعت خان منہ تے کہہ دیندا سرکار اے آپاں پچھلے سال بھی سنیا سی کوئی نویں سناؤ اللہ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت وچ جدوں قلم چک کے جیڑی بھی نعت لکھی ہے اللہ دی عزت دی قسم ہے صدی گزر گئی ہے اج بھی جدوں پڑھی جاوے انج لگدا جویں اج تازہ کلام لکھیا گیا انج لگدا جویں اج سجدہ کلام لکھیا گیا اور مارکیٹ دے وچ اج نواں آیا اللہ حضرت امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ اے او کلام ہے کہ جیڑا مجمع دے اوتے وجد طاری کر دے مجمع دے اوتے وجد طاری ہو جاتا ہے جدوں اللہ حضرت دا ایک کلام پڑھیا جائے کیوں کہ اس کلام دے اندر میرے مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی تعریف کی تھی گئی اور سرکار دے اس طرح صاف بیان کیتے گئے
فرشتیاں کو بھی نبیاں کو بھی اللہ حضرت نے امام الانبیاء دی شان جڑی یہ علیحدہ علیحدہ کر کے لوگوں کو سمجھا دیتی ہے کہ میرے نبی دی شان کی میرے آقا دا مقام کی سارے نبی مسجد اقصی وچ اکٹھے ہوئے ہاں جی صفاں لگیاں نے جناب تے ہن مصلی تے کوئی جگہ نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی جدوں سواری آئی نا تے سارے نبی ادھر ادھر ہو گیا وچوں لین بنا دیتی سارے نے لین بنا دیتی میں پوچھیا تسی بھی نبی ہو اللہ نے تانوں بھی نبوتاں عطا کیتیاں نے اللہ نے تانوں بھی رسالتاں عطا کیتیاں نے اللہ نے تانوں کتاباں تے حکمتاں عطا فرمائیاں نے تسی بھی علاقیاں دے نبی بن کے آئے ہو کوئی شہر دا نبی بن کے آیا کوئی علاقے دا نبی بن کے آیا کوئی کسے پنڈ دا نبی بن کے آیا ہے تسی بھی نبی ہے تسی بھی رسول تہاڈا بھی ذکر قرآن دے اندر موجود ہے اور نبی نبی ہوندا ہے تسی مسلط تے کیوں نہیں کھلوتے ہن لینا بن کے کیوں کھلو گئے میرے نبی نو راہ کیوں دے رہے ہو انہاں کہ تو نہیں جاندا ساڈا بھی ہو یقین ہے سب سے اعلیٰ اولا سب سے اعلیٰ اولا ہمارا نبی سب سے بالا اولا ہمارا نبی میں عرض کی تھی تسی انبیاء علیہ السلام ہو تہاڈی پاک ذات ہے تسی معصوم عن الخطا ہو اللہ نے بڑیاں عزتاں نال نوازیا ہے اللہ دیاں بڑیاں شاناں اللہ نے بڑیاں شاناں عطا کیتیاں نے اللہ تبارک و تعالی نے بڑیاں عظمتاں عطا کیتیاں نے اے نبی ساڈا ہے تسی آندے ساڈا ہے ہن کی کریے اللہ حضرت امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ فرماتے نے آؤ نا نبیاں دے کولوں پوچھ لینے آپ فرماندے نے انبیاء سے کرو کیوں مالکو انبیاء سے کروں عرض کیوں مالکو کیا نبی ہے تمہارا ہمارا نبی سب سے اولا اولا شیر سمجھانا چاہنا شیر سمجھنا بڑی مہربانی میں تو آڈے محلے دا امام میں تو آڈے محلے دا بولو تو صحیح آ اگر خدا نہ خواستہ اللہ تبارک و تعالیٰ معاف فرمائے دوسرے محلے کے اندر کوئی فوتگی ہو جائے اس مسجد دا امام نہ ہوئے وہ میں نو کہن جنازہ پڑھا دیو ساڈی مسجد دی انتظامیہ کہے گی امام ساڈا ہے توجہ کریا جی اگر گل سمجھو گے تو شیر دی وانڈا آ جائے گی نہیں تو اتوں ہی لنگ جائے گی توجہ میری مسجد دی انتظامیہ کہے گی اے امام ساڈا ہے تو جنازہ پڑھ لو تو اڈا بھی امام ہو جائے گا اے امام ہے ساڈا پر یہ دسو کہ تسی بھی انہوں امام منو گے ہے ساڈا تنخواہ اسی دینے ہیں دانے اسی دینے ہیں مسجد ساڈی دے وچ ڈیوٹی دے رہا ہے ساڈا پر یہ دسو کہ تسی امام منو گے یہی گل اعلی حضرت نے پوچھی کہ نبی ساڈا ہے کیا دسو یہ تو اڈا بھی نبی کیا نبی ہے ہمارا تمہارا نبی اللہ حضرت نے فرمایا نبی ساڈا ہے ساڈے وال اللہ تبارک و تعالی نے بھیجیا ہے ہن تسی دسو ہے ساڈا اے اللہ نے سانو شان عطا فرمائی ہے اسی سرکار دا کلمہ پڑھیا ہے اسی سرکار دی امت دے وچوں حضور دسو تسی تے آپ نبی ہو ہن نبی ساڈا ہن تسی دسو ہے نبی ساڈا کیا تہاڈا بھی نبی ہے نبی ہے تمہارا ہمارا نبی اگو نبی کی آواز دیندے نے او کہندے نے بالکل ٹھیک ہے سب سے اعلیٰ اولا سب سے اعلیٰ اولا ہمارا نبی سب سے بالا اولا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دلہا ہمارا نبی سب سے اعلیٰ اولا ہمارا نبی
زندہ باد، مقام مصطفیٰ زندہ باد، عید میلاد النبی زندہ باد، افطار کی آمد، افطار کی آمد، مرحبا، عید کی آمد، مرحبا، عید کی آمد، ہلکے سے آلیا جدوں کسی ایم پی ایم این اے کا جلسہ ہوتا نا کوشش ہوتی توجہ کریا جی کوشش ہوتی ہر بندے کی کہ میں دے نزدیک ہوا اور بڑے سی ہاتھ چک چک کے نعرے مار دے وہ دھیان پی جائے نا تو پھر وہ اپنے ممبروں کا بڑا دھیان رکھتے ہیں اپنے کینڈیڈیٹ جہے ہوتے ہیں انہوں کے جڑے انہوں کے ووٹر ہوتے ہیں سپورٹر ہوتے ہیں انہوں کا بڑا دھیان رکھتے ہیں کل لوگ کام پی جائے نا جنہوں نے انہوں کے واسطے جدوجہد کی ہوتی ہے نا جب وہ انہوں کے ڈیرے سے جاتا نا تو اگلے منجی بہانو نہیں لگتی مینوں بھائیے کتنے بھائیے نے سانو 100-200 ووٹ پوایا دنیا تے بینیفٹ مل گیا اگر دنیا دار دے نال تسی محبت کرو تے تہاڈی نیکی کیتی ضائع وہ نہیں جان دیندا تے جے کونین دے والی نال محبت کرو امام الانبیاء سرور انبیاء تاجدار وطا صلی اللہ تعالی علیہ وسلم دے نال محبت کرو گے پھر کی مقام ملے گا پھر کی عزت ملے گی پھر کی شان ملے گی اگر یہ گل پوچھنی ہے تے آ جاؤ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کولو آپ دے کولو پوچھو آپ نو عزت کتھوں ملیاں آپ نو شان کتھوں ملیا آپ نو مقام کتھوں ملیا تسی صحابی رسول ہو اور اللہ تبارک و تعالی نے شان عطا فرمائی ہے باقی جتنے بھی صحابہ نے سارے حدیث جو ثابت نے کوئی میرے نبی علیہ الصلوۃ والسلام دے قول جو ثابت کوئی حدیث جو ثابت لیکن ابو بکر صدیق او صحابی نے جڑے قرآن جو ثابت نے حضور اے شانہ کتھوں مل گئیاں اے مقام کتھوں ملیا اس دا اللہ نے کتھوں عطا فرمائیاں آپ دے کولوں پوچھیا آپ نے جواب دیتا میں جب غلامی مصطفیٰ وچ آیا ہاں اللہ تبارک و تعالی نے مینوں اے شان عطا فرما چھڈی ہے جدوں میں آیا سا کلا ابو قحافہ دا پتر سا جدوں سرکار دا کلمہ پڑھ کے غلامی وچ آ گیا وا لجپالا نے ابو بکر صدیق بنا چھڈیا لاجپالا نے کی کر چھڈیا ہے ابو بکر صدیق بنا چھڈیا صدیق او ہوندا ہے جن نے ماں دے شکم تو لگ کے قبر دی لاہ تک کدی جھوٹ نہ بولیا سبحان اللہ جھوٹ نہ بولیا ایک ادا معنی یہ وے تے ایک معنی یہ وے کہ اگر صدیق دے منہ وچوں کوئی گل نکل جائے نا صدیق دے منہ وچوں کوئی گل نکل جاوے تے رب منظر ہی انج دا بنا دیندا سبحان اللہ اگر صدیق دے منہ چ گل نکل جائے جویں دی او گل کر دے وے رب منظر ہی انج دا بنا دیندا سبحان اللہ ایک جنگ تو واپسی دے دوران ایک ضعیف العمر مائی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں پوچھ دیے کہ حضور تسی سارے تشریف لے کے آ گئے ہو تواڈے جانشار ساتھی صحابہ واپس آ گئے ہیں حضور میرا پتر نہیں آیا میرا پتر کتے آپ نے فرمایا پیچھے عمر آ رہا انہوں پوچھ لے پیچھے کون آ رہا اچھا کی گل میرے نبی نو پتہ نہیں سی میرے آقا جان دے نہیں سن لوکی کہندے نے کدو پار دا نہیں پتا میں کہ میرا نبی عیسیٰ علیہ السلام کا فرمان علماء دی موجودگی میں بات کر رہے ہیں عیسیٰ علیہ السلام نے فرمایا جو تسی کھا کے ہوندے مینوں بھی پتا ہے جو گھراں وچ رکھ کے ہوندے مینوں بھی پتا اگر کوئی کہے جی گل کتے لکھی تے میں دسنا قرآن وچ لکھی عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نے عیسیٰ علیہ السلام نے فرمایا لوگو جو تسی کھا کے ہوندے مینوں بھی پتا جو گھراں وچ رکھ کے ہوندے مینوں بھی پتا عیسیٰ علیہ السلام دا علم تے تسی مندے قرآن دے وچ موجود ہے عیسیٰ علیہ السلام کون نے یہ تے میرے نبی دے مقتدی نے میرے نبی تے عیسیٰ علیہ السلام دے بھی ایمان نے میرے نبی دے علم دی شان دے کی حد ہوئی گی میرے نبی علیہ السلام دے علم دی شان وراء الورا وعلمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما سبحان اللہ اللہ نے فرمایا محبوب اصل تانوں بھی عطا کر چھڈیا جو تسی نہیں سی جانتے بلکہ ترجمہ اللہ حضرت دی زبان دے اندر ہی کر لیں اللہ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ نے اس بات کی بھی ترجمانی اس انداز کے اندر کی دیا فرماندے نے سرے عرش پر تیری گزر
سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، مالک تو ملک میں کو ایشان، مالک تو ملک میں کو ایشان، وہ نہیں جو تجھ پہ آیا نہیں، اے نہیں ہوتا تو چلو ہے پڑھ لو والا کر لینا بے کمال ہی، جنہیں بندے بیٹھے اتنی آواز ہونی چاہیے بھلا کر لینا بے کمال ہی، بھلا کر لینا۔ ایسی نعت جڑی سنیا دے ہر ختم تے پڑھی جاندی ہے، اس واسطے ہر بندے نوں اے نعت یاد ہے، کوئی بھی زبان خاموش نہیں رہنی چاہیے۔ اچھا توجہ اس گل دے تے جانا وا، تانوں یہ گل کیوں کیتی جاندی ہے کہ تسی بھی پڑھو، تواڈے تے زور کیوں دتا جاندا ہے کہ تسی بھی پڑھو؟ حضرات اج توجہ نال گل نوں سن لو، اپنے ذہن دے اندر بٹھا لو، اسی تانوں کیوں آنے ہاں کہ تسی بھی پڑھو، تسی بھی پڑھو، تسی بھی پڑھو۔ پڑھان دی وجہ ہے میرے نبی نے فرمایا میرے غلاموں جب تسی بیٹھ کے کٹھے بیٹھ کے میرا ذکر کر دے، پتہ نہیں کس بندے دی وجہ دے نال اللہ نے ساریاں دا کیتا قبول کر لینا، پتہ نہیں کدی وجہ دے نال اس محفل نے مقبول ہو جانا ہے، پتہ نہیں کدی وجہ دے نال اس محفل نے منظور ہو جانا ہے۔ اس گل نو میں نہیں جاندا، اس گل دا تانوں ہی پتہ کوئی نہیں، اس واسطے تواڈے تے زور دتا جاندا ہے۔ او دی وجہ کی ہے؟ اے دے وچ نوجوان وی نے، اے دے وچ بچے وی نے، اے دے وچ بزرگ وی نے، پتہ نہیں کدی زبان دی وجہ دے نال رب نے ساڈے ساریاں دی حاضری قبول کر لینی ہے۔ اس واسطے اے نعت ہر بندے نوں آندی ہے، میں نہیں کہندا دل لا کے پڑھو، مٹھا پڑھ لو، جنہیں نہیں پڑھنا اودے تے کوئی زور زبردست نہیں، اگر محبت ہے تے پھر ضرور پڑھو بھلا گل دا وے کمال ہی۔ صدقے جاواں تہاڈی محبت تو اللہ مدینے لے جاوے، یا اللہ میرے چند والیاں دی خیر فرما، اس پنڈ دی حفاظت فرما، انہاں دے گھر وچ تیرے نبی دا میلاد ہو رہا ہے، انہاں دے گھر دے اندر رحمتاں برکتاں دا نزول فرما، یا اللہ جڑے اس محفل وچ آ کے بیٹھے نے اے پیسیاں واسطے نہیں آئے، اے کسی ہور لالچ واسطے نہیں آئے، اے صرف اور صرف خالص تیرے محبوب دی محبت واسطے آئے نے۔ یا اللہ ایک ایک قدم دے بدلے اجر عظیم عطا فرما، اور جیڑا تیرے محبوب دا نام لوے، جیڑا تیرے محبوب دا ذکر کرے، یا اللہ راتی سویں کونین دے والی دی زیارت ہو جاوے۔ اس واسطے حضرات محترم کوئی بھی زبان رکنی نہیں چاہیے بھلا گل دا بے کمال ہی، بھلا گل دا۔ اچھا ایتھے کوئی گل سنو اے نا دے تے میں تانوں گل سنا، ایک نا ساڈے وڈیری جی مائی سنیاں دی انہیں دوانا سی 11ویں دا ختم، تے او گئی مسیح تے اپنا مولوی انہوں لبا نہ، سنیاں دا مولوی انہوں نہ لبا۔ ہن ساڈے جڑے جٹ زمیندار بندے ہوندے نا انہاں نوں سب دی بات نہیں کردا، لیکن وچوں کئی کچھ سادے جے بندے ہوندے نے انہاں نوں کوئی نہیں پتہ لگدا بھی اپنا کیا بگانا ہے۔ داڑھی ویکھی جنہیں داڑھی رکھی انہوں سے مولوی آکھن لگ پیندے ہیں۔ مائی ٹری تھوڑا جا اگاں گئی کہ اپنا تے مسیح تے پہلے کوئی نہیں سی، تے اگوں ویکھیا تے اگوں دوجی پارٹی دا مولوی لگا۔ مائی نے کیا گل ہے پڑھانا تے ختم ہی نہیں، کھیر ٹھنڈی ہوندی ہے بھائی، تے پڑھانا تے ختم ہی نہیں، تے اینوں سد لینے توجہ کریا دی گل بڑی سنن والی۔ انہیں کیا مولوی صاحب 11ویں دا ختم پڑھنا ہے، مولوی صاحب 11ویں دا ختم پڑھنا ہے۔ مولوی نوں بڑا غصہ چڑھیا، کہندا
11ਵੀਂ ਦਾ ਖਤਮ ਪੜਨਾ ਕੀ ਪਕਾਇਆ ਮਾਈ ਡਰ ਗਈ ਉਹਨੇ ਕਿਹਾ ਸਰਕਾਰ ਖੀਰ ਪਕਾਈ ਅੱਛਾ ਪੜ ਲੈਨੇ ਪੜ ਲੈਨੇ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਵੀ ਮਾਈ ਵਾਲ ਮੱਝਾਂ ਵਾਵਾ ਨੇ ਦੁੱਧ ਪਾਇਆ ਹੋਏਗਾ ਨੇ ਟਕਾ ਕੇ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲ ਪੜ ਲੈਨੇ ਖਤਮ ਤਿਆਰ ਹੈ हाँ माई ने क्या खत्म बिल्कुल तैयार है अच्छा हुण इस तो पहले माई नहीं जानती ये अपना के बगाना है माई उन्होंने लैके घर आ गए मंजी ढा के रख दिता खीर का पतीला अगे रखा पिछों प्लेट से पा के मौलवी साहब अगे रख दी सरहदी मौलवी ने ढाता लो जी खत्म शुरू करो मौलवी साहब ने ढक्कन सरका के देखा भी थले माल वावा है उन्हें मुख्तसर सूरत काफिरून पढ़ी कुल या जुल काफिरून सूरत इखलास पढ़ी सूरत फलक पढ़ी नास पढ़ी आमीन सल्लल्लाहु तआला अलैहि रसूल तू क्या टक्कन जो खीर दा ते माई ने क्या रख ही थे छड़ थाली रख ही थे हट जा पीछे कभी भी मैं खत्म पढ़िया हूं अद्धी थाली ते हक बनता है चलो पूरी ना भी सही अद्धी ते मेरा हक बनता ना मैनू खाण दे खत्म नहीं पढ़िया उन्हें आख्या खत्म तू पढ़िया पर तू दाल आया मैनू ये नहीं पता तू सही पढ़िया कि नहीं पढ़िया पर मैं अपने मौलवियों को खत्म सुननी आ ना ते तू चुम्मन वाली ऐत पढ़ी है उन्हें क्या मैं जाननी हाँ मौलवी साडे भी खत्म पढ़ते ने पर ओदे विच ओ एक ऐत पढ़ते ने मां काना मुहम्मदुन अबा अहदिन मिन रिजालिकुम वलाकिन रसूलुल्लाही व खातमन नबिय्यीन ओने आख्या सी खीर ओने देने आ जेड़ा चुम्मन वाली ऐत पढ़दा है दुनिया ने खीर दे हक कोई नहीं चल पिछा निकल बाहर उन्हें क्या माइयो चल ए ऐत मैं तेनू हुण सुना देना उन्हें क्या चल ए ऐत मान लेनी है तू पढ़दा ते उन्हें क्या फिर ओ नात भी सुना जिहदे विच महबूब दी आल दा जिक्र हुंदा है उन्हें क्या नात भी पढ़ ए सारे बलगत दुनिया भी कमालिही कशफत दुनिया भी जमालिही हसनत जमीउ खिसालिही उलमा बैठे ऐथों तक हो गई सी ना अगला जुमला नहीं से मिलदा ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम आ गए सुभान अल्लाह फरमाया गुलामा परेशान क्यों होना परेशान ना हो हुजूर अगला मिसरा नहीं लभदा फरमाया सल्लू अलैहि व अलैहि अगला ये रड़ान नाल ते काम पूरा कर इस वास्ते ये जड़ी ना ते हर खत्म विच पढ़ी जाती है इस वास्ते साडे बच्चे बच्चे नूं भी याद है ते फिर सरकार नूं पसंद सी तां ही ते सरकार ने चौथा मिसरा आप दिता अगर पसंद ना होंदी तो ये काम नहीं सी होना इस वास्ते सरकार ने चौथा मिसरा आप दिता है इस वास्ते दीवाने हर खत्म के अंदर पढ़ते ने हर महफिल के अंदर पढ़ते ने भला गल्ला बेकमाल ही भला गल्ला बेकमाल ही काशफा तुझावे जमाल ही हसना जमी ओ खिसाल ही हसना जमी ओ खिसाल ही सल्लू हज़रात ज़िवकार अल्लाह तबारक व तआला ने मेरे नबी नू वअल्लमका मा लम तकुन तअलम व काना फज़लुल्लाहि अलैका अज़ीमा अल्लाह तबारक व तआला ने मेरे महबूब नू तमाम इल्म दे खजाने दियां चाबियां अता फरमाइयां ने हुण माई ने पूछया कल तो जरा सुनी माई ने पूछया ए माजाक दे नैना वालिया व दुहा दे चेहरे वालिया वल्लैल दियां जुल्फां वालिया आमीन दे सोने कुंडलां वालिया सोने आप भी आ गए आप दे यार भी आ गए ने मेरा पुत्र नहीं आया हुण दा मतलब है नहीं मेरा नबी नहीं सी जानदा मेरा नबी जानदा है लेकिन मेरा नबी ए शान लेके आया अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन
میرا نبی یہ شان لے کے آیا ہے. میرے نبی نے جب دیکھیا اے پوچھن والی عورت کون ہے, اے پوچھن والی بی بی کون ہے, جب میرے نبی نے پوچھیا بی بی تو کون ہے, انہیں آخیا حضور میں آن والے دی ماں, میرا پتر گیا واپس نہیں آیا, تسی آ گئے ہو سونے میرا پتر نہیں آیا. جب میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ماں دی مامتا دیکھی, سرکار نے ماں دا پیار دیکھیا, آپ نے ارشاد فرمایا چلو کوئی گل نہیں پیچھے عمر آندا پیا, اونوں پوچھ نہیں تیرا پتر کتھے. پتر شہید ہو گیا. اگلی گل بھی دس دیا, پتر شہید ہو گیا. میرے آقا نے فرمایا ماں انہیں سن کے تڑپ جائے گی, ماں سن کے, بولو تو صحیح ہے, ماں سن کے تڑپ جائے گی, یہ کو برداشت نہیں ہونا. اچھا اما انج کم کر, پیچھے عمر آ رہا انہوں پوچھ لے. پیچھے عمر فاروق آ گئے, ماں کہن لگی میرے سونے نبی دا سونا یار, میرے سونے نبی دا سونا یار, میرے آقا دا غلام ہے, تسی بھی آ گئے, میرا پتر کتھے. جب حضرت عمر فاروق نے گل سنی, پھر یار کہتا جنوں رازاں دا پتہ نہ ہوئے, فوراً سمجھ گئے یہ ضرور کوئی راز ہے. اگر راز نہ ہوتا میرے آقا میرے والوں نہ کہندے, میرے آقا خود فرما دے, لہذا جڑا سرکار نے میرے والے ٹوریا ہے یہ ضرور کوئی راز ہے, یہ ضرور کوئی حکمت ہے. آپ نے فرمایا اما اتنے انتظار کر, پیچھے سامان آ رہا ہے, وہ کولوں پوچھ نہیں, پیچھے سامان آ رہا ہے وہ کچھ نہیں. اینی بات ہوتی ہے اگر سامان غنی جنور رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آ جانے نے, مائی پوچھتی ہے سونیا تسی بھی آ گئے, میرا پتر کیوں نہیں آیا. اس ویلے آپ نے گل سنی, آپ کے ذہن کے اندر بھی فوراً خیال آ گیا اس گل وچ کوئی راز ہے, اس گل وچ کوئی حکمت ہے. اگر اس گل وچ حکمت کوئی نہ ہوتی پہلے جواب دے دیں, لیکن انہاں جواب نہیں دیتا. اس گل اندر ضرور کوئی راز ہے. آپ نے فرمایا بی بی کوئی گل نہیں, پیچھے علی آ رہے, علی کو پوچھ لے. پیچھے کون آ رہا ہے, پیچھے کون آ رہا ہے, ہائے ہائے علی او ہستی دا نام ہے جہاں نام لینا بھی عبادت ہے. لا ربی میرے ذہن چ آ گیا, منٹ 5 تھوڑے کو علی علی نہ کروا دئیے. اور علی پاک کا نام میں اپنا خالص صاحب یقین کر کے منو, سرکار دے جننے بھی صحابہ نے انہوں دی عظمت نو سلام. اسی انہوں دے گھوڑیاں نے جس جگہ دے پیشاب کیتا نا اس مٹی دے مقابلہ بھی نہیں کر سکتے. پر علی پاک دا جڑا نام ہے نا یہ کرنٹ بڑا ہے, یہ بڑا کرنٹ ہے, اینا کو کرنٹ ہے نا. میں کیا ساڈے علی پاک دا نام کرنٹ ہے, جدو اسی علی پاک دا نام لیا جاتا نا تے کرنٹ لگ جاتا. کہندا او کیویں, میں کیا پر جیڑا نا کرنٹ ہے جڑا بجلی دا کرنٹ ہے یہ ہیٹر نو لا دئیے نا تے سڑ جاتا ہے. کرنٹ دو کام کردا نا, کسے تھان تے ساڑ دیندا تے کسے تھان تے ٹھنڈ پا دیندا. آخر کیویں, میں کہ ہیٹر نو لائیے تے ہیٹر سڑ جاندا, اے سی نو لائیے تے ٹھنڈ پا دیندا. میں کہ یہ مثال ساڈی تے تہاڈی ہے, ساڈے سامنے علی دا نام آوے تے ٹھنڈ پی جاندی ہے, تہاڈے سامنے آوے تے سڑ کے سوا ہو جاندی. علی پاک دی شان وہ رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے, وہ رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو. کیمرے والے سارے کیمرہ کما, میں ہاتھ چکانا چاہنا وا, اگے اج تک کدی کسی مجمے تے ہاتھ چکن کا نہیں کیا, لیکن اج ضرور عرض کراں گا علی پاک دا نام ہے ہاتھ چاہ کے وہ رازدار خفی جلی ہے, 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 جدھر بھی دیکھو علی, جدھر بھی دیکھو علی امام منست ونم غلام
علی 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 امام منست ون غلام علی ہزار جان گرامی فدائنا علی رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو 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 علی علی ہے وہ رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے انا مدینۃ العلم وعلیج البابها گواہ مدینے کی ہر گلی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے حضرت عثمان غنی نورین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بی بی پیچھے علی آ رہا ہے علی کو پوچھ لیں پیچھے علی آ رہا ہے علی کو نہ پوچھ لیں ایک دن جبریل علیہ السلام علی پاک دے خدمت دے وچ حاضر ہو گئے علی پاک دا علم کی بارگاہ علی دے اندر حاضر ہوئے توجہ کرے علی آگے پوچھتے ہیں سرکار نے فرمایا انا مدینۃ العلم وعلی البابها میں علم دا شہر علی اس دا دروازہ ہے تو سرکار اینا علم اللہ نے عطا فرمایا دسو گا پلا جبریل کتھے جبریل کتھے پوچھن والا کون ہے جبریل تے سوال کدے تے کیتا جا رہا ہے مولا کائنات تے حضور دسو جبریل کتھے مولا علی پاک نے آج آسمانہ وال دھیان ماریا کدھر دھیان ماریا آسمانہ وال دھیان ماریا ادو بھی مولا علی دے آسمانہ وال دھیان گیا سی جدو سورج پرت کے پیچھے آیا سی جدو پرت کے سورج پیچھے آیا سی نا ادو بھی علی پاک نے دیکھا سی لگا جانا تم اپنی ڈیوٹی پوری کر اسی اپنی پوری کر تم ہی صحیح ہے بھائی اللہ دا حکم ہے پر میں بھی صحیح ہوں ادھر بھی اللہ دا حکم ہے چوڑی وچ ودھا دا چہرہ ہے اٹھایا نہیں کہ سرکار کی بےزتی نہ ہو جائے اللہ بھی تم ہی اپنا کام پورا کری جا پر اسا اپنا اطیع اللہ و اطیع الرسول کام پورا کرنا ہے جو سرکار دی اکھ کھلی ناری پریشان کیوں ہو بڑی نات پڑھی جاتی ہے ادھر میں کسی صاحب نے انہوں نے بڑا ایک نقطہ دیتا نے کہ سونا لگدا علی والا میں کہ بڑی نات پڑھتے نے دبال کے سونا لگدا علی والا چنگا لگدا علی والا نے کہ سویرے فجر دی نماز ویلے کوئی نہیں دسدا علی والا انہیں کہا راتی گونجا بادے دے سونا لگدا علی والا پیارا لگدا علی والا انہیں کہا جب سویرے فجر دا ٹائم ہوندا کوئی نہیں دسدا مسیح تے علی والا کہ ادو علی والا کتنے گیا علی والا او اے جڑا نماز پڑھے توجہ کریا جی یہ جننے بھی بہت ہی علی والے پڑھتے ہیں نا انہیں مسیح تے کوئی نہیں ہوندا بندہ پتہ لگا علی والے بھی سنی نے کیا چھڑو سبحان اللہ نہایت ہی ادب کے نال آپ کی خدمت میں عرض ہے کہ لنگر کا انتظام ہوا ہے آپ نے سبحان اللہ ڈٹ کے کہنے لگے تو میں عرض کر رہا سی کہ آپ نے علم کی شان جبریل نے پوچھا حضور دسو نا پھر جبریل کتھے علی پاک نے تھلے اتے دیکھیا ادو سرکار نے پوچھا علی پریشان کیوں ہے حضور نماز دا وقت گزر گیا نماز دا وقت گزر گیا نبی پاک نے پوچھا علی قضا پڑھے گا کہ ادا علی پاک نے جواب دیتا حضور قضا تاں پڑھا اگر کسی اپنے کام میں چوڑا قضا تاں پڑھا علی اپنا کام کرتا ہوں تھا اور حضور علی قضا نہیں بلکہ علی در مصطفیٰ تو سی
علی اللہ دے حکم دی اطاعت کر رہے سی او دے رسول دی فرما برداری وچ مصروف سی اس واسطے علی قضا نہیں بلکہ ادا پڑے گا علی قضا نہیں پڑے گا علی ادا پڑے گا علی پاک دا ویکھنا کو عام ہاں جی ویکھیا نا آسمانہ وا پھر ماریا دھیان تھلے سجے کبے ویکھ کے فرمایا جبریل نہ تے بیت المعمور تے وے نہ سدرۃ المنتہا تے وے نہ پہلے سمان چھویں ستویں کسے تے بھی نہیں مشرق مغرب شمال جنوب کتے بھی نہیں زمین دیاں تہواں وچ بھی نہیں یا تو جبریل ہے یا میں جبریل یا تو جبریل ہے یا میں جبریل اے علی پاک دے علم دی شان حضرات جی وقار میں صرف اشارہ گل مکمل کر کے تقریر ختم حضرت عثمان نے فرمایا پیچھے علی آ رہا انہوں پوچھ لے مولا علی آ گئے مولا کائنات آ گئے میں نے کہ حضور تسی تشریف لے کے آئے تسی آ گئے میرا پتر آپ نے فرمایا پیچھے ابو بکر آ رہے میں گل ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ آتے ہیں ایک سرکار دے صحابی دا گل مکمل نہیں ہوئی کہ جو چون جاران دا ذکر کرنا پہ جائے تھے سبحان اللہ مولا کائنات نے فرمایا بی بی پیچھے ابو بکر آ رہے ہیں پیچھے ابو بکر آ رہا او دے کولو پوچھ نہیں تیرا پتر کتھے وے ابو بکر صدیق آ گئے اس ویلے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے نے اس ویلے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے نے مائی ہاتھ جوڑ کے عرض کر دیے سونیا میرا پتر کتھے وے میرا پتر کیوں نہیں آیا میرا پتر کیوں نہیں آیا اور جس ویلے سیدنا ابو بکر صدیق نے کولو مائی نے پوچھیا تو سیدنا ابو بکر صدیق جڑے نے آپ دے ذہن دے اندر خیال آیا انہیں سرکار کو لو پوچھیا انہاں پیچھے ڈور دیتا عمر فاروق کو لو پوچھیا انہاں بھی پیچھے ڈور دیتا جس ویلے حضرت عثمان کو لو پوچھیا انہاں پیچھے ڈور دیتا علی پاک نے کو لو پوچھیا انہاں بھی پیچھے ڈور دیتا میں ذرا گل دھیان نال کراں کیا مائیے پیچھے آ گئے سبحان اللہ کی کیا تیرا پتر پیچھے آ رہا ہے کہ میں گل پہلے دس دیتی کہ شہید ہو چکیا سی حوالہ کسے ویکھنا ہوئے تے میں ایتھے ہی گل سمجھ جا رہی نا دی سپیکر دی بڑی دور آواز جا رہی جی یہ نہیں کہ صرف ایتھے جی بڑی دور آواز جاندی پئی جی اگر کسے حوالہ ویکھنا ہوئے نا تے میں ایتھے ہی ابو بکر صدیق نے فرمایا اما تیرا پتر پیچھے آ رہا ہے ان ابو بکر جان دینے دا پتر شہید ہو چکی ہے لیکن زبان دے وچوں گل نکل گئی زبان دے وچوں گل نکلی ان میدان کارزار دے اندر دے پتر دی بوٹی بوٹی ہوئی گئی ہے کتے سر کتے دھڑ کتے باواں تے کتے پیر ہر چیز تن تو جدا ہے اس ویلے کربلا میدان نے کارزار دے اندر اسماعیل دا پتر ذبح ہویا پیا کٹیا پیا اس ویلے یارے دار مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی زبان وچوں گل نکلی بی بی تیرا پتر پیچھے آ رہا ہے اللہ نے فرمایا اے اسرائیل یا اللہ کی گل ہے فرمایا تیرے واسطے حکم ہے اے جڑا میرے نبی دا یار اے منہ وچوں گل نکل گئی اور میں رب نے انہوں شان عطا فرمائی ہے واللہ وصدق به أولئك هم المتقون انہوں میں شان عطا فرمائی ہے اور میرے نبی دا یار ابو بکر صدیق اے گل کہہ بیٹھا ہے یا اللہ پھر میرے واسطے کی حکم ہے فرمایا او دے جسم دے اندر او دی روح نو واپس لٹا دے اور یار کہہ بیٹھا ہے اے یاراں دیاں موڑیاں تے نہیں جاندیاں یاراں دیاں موڑیاں تے نہیں جاندیاں یا اللہ تیرا نظام قدرت ہے کل نفس ذائقۃ الموت جب موت آ جائے گی پھر قیامت تو پہلے زندہ نہیں فرمایا بے شک قانون ہے قانون دے اندر کسی قسم دا شک نہیں پر اسرائیل ذرا ویکھتے صحیح کہن والا کون ہے تو ویکھنا ذرا کہن والا کون ہے کہن والا میرے نبی دا یار ابو بکر صدیق جیڑی گل صدیق اکبر نے کی تھی منظر نگاہ نہیں توجہ کریا جی جیڑی گل سیدنا صدیق اکبر نے کی تھی منظر نگاہ نہیں
وہ شہید ہے، ابو بکر نے کیا زندہ ہے، وہ شہید ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے ہیں زندہ ہے، گل وچ بڑا فرق ہے، لیکن رب نے کیا سونے جنہ دا تعلق جنہ دی نسبت تیرے نال ہو جاوے اسی تو انہاں دی گل وچ فرق نہیں آن دیندے، پھر تو تے ساڈا رسول بن کے آیا، اسی تو انہاں دی گل وچ فرق نہیں آن دیندے جڑے تیرے دیوانے ہو جاندے نے، جنہ دی نسبت تے تعلق تیرے نال ہو جاتا ہے، جڑے کلمہ پڑھ کے تیرے دیوانے بن جاندے نے، جڑے کلمہ پڑھ کے تیرے مستانے بن جاندے نے، انہاں دے منہ وچوں جیڑی گل نکلے اسی تو کدی اینو جان نہیں دیتا تے سونیا پھر اگر تو اشارہ کر دے تے سورج پرت کے آ جاوے تے کی ہو جائے، تیرے یاراں دی کدی نہیں موڑی۔ ابو بکر صدیق نے جیڑی گل کی خلاف منظر ہے، ادھر شہید ہے ادھر کیا زندہ ہے، لیکن جب ابو بکر صدیق دی زبان وچوں نکلیا جو آپ نے فرما دیتا آپ نے کہنے پہ رب نے کر دیتا۔ میرے یار دی صداقت وچ فرق نہ آ جائے کہ آپ کو عزت مقام کتھوں ملے، آپ دے کولوں پوچھیا فرمایا لوگوں پہلے کوئی نہیں سی جاندا، جدوں دا مصطفیٰ دے لڑ لگیا وا سرکار نے صدیق اکبر بنا چھڑیا۔ حضرت ذی وقار موضوع تے اتنا طویل ہے کہ یکم ربیع الاول تو لے کے 30 تک بیان ہوتا پورا سال ہوتا، پر اج تک کوئی یہ نہیں کہہ سکتا کسی عالم دا دعوت نہیں کما حقہ ہو کچھ بھی نہیں، سرکار دا کوئی بھی پہلو لے کے ٹر پو تو ذکر کر دے جو صدیاں مک جان گیا میرے آقا دی شان ختم نہیں ہوگی۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے۔ وما توفیق الا باللہ وما علینا الا البلاغ المبین۔